رب العالمين الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين على حيدر سلام سلامت رہو مالک کو سلامت رکھو خوشیاں کسی تک نہ بہت لیٹ ہو گیا بہت لیٹ ہو گیا ماشاء اللہ ماشاء اللہ ہم خوش تھے منافق تو بڑا حیران ہوا ہے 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 بڑا حسین اعلان ہوا ہے گل وہ نال ہے جی اندر علی بستا ہے جی اندر بستا جنہیں رو بھائی بڑا حیران ہوا ہے حسی اعلان ہوا ہے حسی اعلان جڑا بندہ جشن منا رہا ہے حسی اعلان ہوا ایک لمحہ نہیں تھوڑا جائے کیتا ایک سیکنڈ نہیں ویٹ کرایا ہوا ہے حسی اعلان ہوا ہے حسی اعلان ہوا ہے شیر بھائی جان پالان ممبر بنایا ہوا تھا کہ دست علی بھی اٹھایا ہوا تھا کہ دیکھا ہے یہ حال ہم نے کبھی نہ محمد کو بھی آگے آتا پسینہ محمد کو بھی آگے آتا خدا مہمان جی مہربانی مہربانی ہاتھ سلامت رہیں گاڑی زندگی ہوئے مالک تنو سلامت رکھن سیدہ تنو کی صدا محتاج نہ کرن ایک سنسان وادی میں خدا مہمان ہوا ہے خدا علی پہچان ہوا
کیا کہنے تھوڑے سنن دے کیا کہنے لفظاں دی قیمت کیتی جے جی سیدا تونوں سلامت رکھن مخدومہ تونوں کسے دا موت آئے بس جلدی نال دو تین شیر قصیدے دے یا پھر ایک ایک شیر دو تین قصیدے ٹھیک ہے جی یہ ٹھیک ہے جی چلو کھمے قدیر دا میدان ہے اللہ کے میرا سونا نبی یہ جڑے اگاں جاندے پنا پیچھے بلا جڑے پیچھے نہیں ہیں نا نارلا کر ویر دی ولایت دا اعلان بادشاہ پر میں سلمان چٹی پہ کھلو جڑے زیرو میٹر آج جا رہے ہیں پیچھے بلا لے جشن سرکار دا آج اسنا سانا چاہیے ہے آج بسوریاں نہیں گانا چاہیے ہے جس آج جس بندے آج منہ بنا لینا نے جی میں فوت کی تھی آیا ہوں جملہ کہ ملتان دی دھرتی تے حی آلا خیر العمل حاجی سوچن تے مجبور ہو گئے حاج تے کر کے لگے ہونے عملے خیر کیڑا جڑا رہ گیا ہے حسین دا واسطے یار بلند کریں عملے خیر کر سرکار سارے کٹھیاں کر لیا اچھا اگے میں بھی اس جملے انج ہی پڑھدا سی لیکن پھر بعد چوں میرے مرشد نے جملہ میرا درست کروایا میرے عقیدے چ بات آ گئی تواڈے عقیدے چ بات آ جاوے من لینا نہ عقیدے چ آوے کوئی زور نہیں کوئی جبر نہیں کوئی زبردستی نہیں پہلا میں پڑھدا سی کہ نبیاں دے نبی نو جنہاں دا پتہ ہی نہ نس جانا ہے انہاں دے پلان لوا لے میرے مرشد فرمایا نہیں موسن باس انج نہیں میں کہ جی کیویں انہاں کہ چونکہ اعلان پاک ہے تے منبر بھی پاک ہونا چاہیے مہربانی جنہ تائید کر دیتی بھائی مہربانی انہاں دی جتی نو سلام ہے جنہ بندہ تائید کر دیتی چونکہ اعلان پاک ہے اعلان علی دی ولایت ہے تے منبر بھی پاک ہونا چاہیے ہے تو اپنے بھرا نو اپنے نال کھڑا کیتا ویر نے ویر دا بازو بلند کیتا نبی نے وزیر دا بازو بلند کیتا خفی نے خفی دا بازو بلند کیتا جلی نے جلی دا بازو بلند کیتا ولی نے ولی دا بازو بلند کیتا یعنی محمد نے علی دا بازو بلند کیتا منظر کیسا بنیا شاعر زندہ ہوئے تو دے ہاتھ چوملا ٹر گیا تے مولا دے قرب جگہ ہوے انہاں بچیاں نوں ہو سکدا روبائی یاد ہوے لیکن پڑھنی ضرور ہے چونکہ سربائی نال تہاڈے نوکر نوں عقیدت پڑھی ہے منظر کیسا بنیا قدر دے ہاتھ اس کلا دا ہاتھ ہے شرم دے ہاتھ چ حیا دا ہاتھ ہے ودا عجیب منظر غدیر خم تے نبی دے ہاتھ چ خدا دا ہاتھ ہے آیا سنو حاجیو کھم والا میدان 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 ہے ایو حلالی دلے بخشش دا سامان ہے ایو حلالی دلے بخشش دا سامان ہے اس کی حقیقت سنو اس کی فضیلت سنو میدان ہے صرف نہیں شجر دی پہچان ہے سلامت رہو جی میں سارے مالک سلامت رکھ سیدات ان ورشان دے رنگ لاون بھرا نے بھرا دا بازو بلند کیتا ہے نبی نے علی دا بازو بلند کیتا ہے ویر نے ویر دا بازو بلند کیتا ہے سرکار فرمائے میری گل یاد رکھنا ایڈا بڑا شیر پڑھن لگا ہاں ٹھر جانا سر جانا ویکھنا میرے پاس کائنات دے بادشاہ فرمائے میری گل یاد رکھے ہیں بھاویں کوئی انسان ہے بھاویں کوئی حیوان ہے بھاویں کوئی جن ہے بھاویں کوئی پرندے بھاویں کوئی چرندے بھاویں کوئی نوری ہے بھاویں کوئی ناری ہے بھاویں کوئی کاکی ہے بھاویں کوئی آبی ہے بھاویں کوئی عرشی ہے بھاویں کوئی فرشی ہے بھاویں کوئی گورا ہے بھاویں کوئی کالا ہے بھاویں کوئی سورا ہے بھاویں کوئی ساڑا ہے بھاویں کوئی ایتھوں دا ہے بھاویں کوئی اوتھوں دا ہے بھاویں کوئی گاؤں سے بھاویں کوئی کتب ہے بھاویں کوئی ابدال ہے بھاویں کوئی کلندر ہے بھاویں کوئی ولی ہے بھاویں کوئی نبی ہے نبیوں دے نبی فرمایا میرا اعلان یاد رکھیا ہے من کنت مولا فہذا علی مولا اسلام کا ساری دنیا تو آلا جس دا میں مولا ہے مولا ہاتھ کھڑا کر کے حیدر حیدر جندہ رہو بھائی سید آدم پونجی میں پونجی میں جوانی نصیب ہوئی سرکار فرمایا اس دا مقام ہے ساری دنیا تو اولا ہے جس دا میں مولا ہے نائے بھی مولا اے
وسلے شیطان ہے جنرو بھائی مار مزین جی اس شہر چ تانوں پتہ لگنا بچا جشن مکیا نہیں جشن ہن شروع پیا ہوندا ہے ہاں جی سر جانا تے معیار بلند کرنا ایتھے گل دا جواب دیو پھر پڑھن دا لطف آوے نبیوں دے نبی فرمایا من کنت مولا فاز علی المولا کتنا ٹائم لگیا جی گل کرن چ بولو تھوڑا جا ٹائم لگیا تے محمد خمے غدیر تے کم از کم 3.5 گھنٹے محمد علی دی ولایت بولے ہیں جشن دا کوئی مقصد ہی ہے نا جی سر چاہ بھائی معیار بلند کرو 3.5 گھنٹے مالک کرم فرمانا آج موسم رکن اگر مثال دینے گا 1 گھنٹہ امیر ممکنات دی ولایت پڑے تسا پھر اپنے اپنے گھر بہ کے اپنی اپنے بیٹھکیاں بہ کے گل کرنی یار آج موسم رکن بڑی علی دی ولایت پڑی ہے ان جی گل ہے تو جے ولایت پڑھن والا محمد آپ ہوے بھائی جان پھر میں حقیقی ولایت واقف نہیں حقیقی ولایت تو یا محمد واقف ہے یا اللہ واقف ہے جڑی بات کرن لگا ثابت ہویا 3.5 گھنٹے سرکار بھائی جان گلاں کیتیاں پھر ثابت ہے من کن تو مولا تو علاوہ بھی گلاں ہوئی ہیں ہوئیں جی میں خطبے دا ترجمہ سناون لگا پہلے بندے تو لاکھ آخری بندے تک میں اس بندے دی زیارت کرنی ہے جڑا بندہ آیا آدھا میں گیا جشن چاہتا بولن دے دل نہیں کیتا جڑی بات کرن لگا مار جی جڑی بات کرن لگا جڑی گل کرن لگا اللہ دی وعدہ نیت دی قسم ہے محمد دی نبوت دی قسم ہے علی دی ولایت دی قسم ہے حسن دی حسن دی قسم ہے حسین دی شہادت دی قسم ہے سرکار سجاد دی عبادت دی قسم ہے باقر سرکار دے علم دی قسم ہے جعفر سادت دی صداقت دی قسم ہے سرکار موسیٰ کاظم دی قسم ہے علی رضا شہن شاہ بادشاہ دی عمارت دی قسم ہے تقی سرکار رتبے دی قسم ہے سرکار نقی دی قسم ہے حسن عسکری دی حیبت دی قسم ہے آخری امام دی غیبت دے کبرا دی قسم ہے خطبے دا ترجمہ ہوے میرا قتل معاف تے جڑا منیا نہیں دا پیو کوئی سرکار فرمایا فرمان سن لے جڑا عرش تو جندرو بھائی ماں حسین دی رنگلا بھی سید عرش دی رنگلا بھی تے سین کی صدا موتاج نہ کریے فرمان سن لے بندہ کلمہ پڑھ کے گل کرے یقین کر لینا چاہیے بندہ وضو کر کے نیا لینا ہو نا نیا لینا ہو وضو کر کے مسجد وچ جاویں تے بندے نباس کر تیرا نیا ہو گیا انجی گل ہے انجی گل ہے جڑے پرے ہوندے بندے بیٹھو گل مکانی جان دے ونڈ جان دیو بس کر تیرا نیا ہو گیا میں با وضو ممبر تے کھڑا امام حسین بادشاہ دی کچہری وچ کھلوتا کلمہ پڑھ کے میں گل کرن لگا لا الہ الا اللہ محمد رسول اللہ علی جن ولی اللہ نہیں مننا کسے نو علی جیا نہیں مننا کسے نو علی جیا نے
مالک سلامت رکھ تسی جیو جی اے معیار سلامت رہے اے معیار ہے میری قوم دا سیدہ تانوں سلامت رکھ تواڈے عقیدے سلامت رہن تواڈے عقیدے سلامت رہن اے سماعت معیار بلند رہے ماں حسین دی ڈنگلا وی تشریح نہیں نظر نہیں شعر پڑھ لگا خدا دے گھر وچ آیا اے پاک نبی دا سایا نبی تو پہلے پہلے جڑا معراج تے آیا مہربانی آخری مسلا بولن دے قابل ہوئے تو پھر ضرور تائی چاہیے سر جب ایسے کمرے پاسے خدا دے گھر وچ آیا اے پاک نبی دا سایا نبی تو پہلے پہلے جڑا معراج تے آیا خدا دے گھر وچ آیا اے پاک نبی دا سایا نبی تو پہلے پہلے جڑا معراج تے آیا جڑا نعت قران جڑا کل ایمان جڑا نعت قران جڑا کل ایمان اللہ دے لج وچ ہے بولیا نہیں مننا کسے نوں پہلے جڑا نہیں مننا کسے رو بھائی مالک تم سلامت رکھ اوئے ہو کلمہ پڑھ کے نا لا الہ الا اللہ محمد رسول اللہ لا پہلے اقرار بعد وچ اوئے ہوئے ایڈی میں بڑی گل کر لا پہلے اقرار بعد وچ نفی پہلے اقرار بعد وچ جے نہیں سمجھ آئی تبرع پہلے ہن سمجھیا تے اقرار بعد وچ ہن تبرع میں کرن لگا جی آخری مصرے تے میں مولوی تے تبرع کرن لگا سر چا ویسے کیمرے دے پاسے خدائی دا اے راز اے ایندا اپنا اندازے نمازا وچ نہیں لگدا علی خود اپنا نمازے گل میری عقیدے والے بندے نال عقیدے والے بندے نال سر چا ویسے کیمرے دے پاسے خدائی دا اے راز اے ایندا اپنا اندازے نمازا وچ نہیں لگدا علی خود اپنا نمازے خدائی دا اے راز اے ایندا اپنا اندازے نمازا وچ نہیں لبدا علی خدا اپنا نمازے خدائی دا اے راز اے ایندا اپنا اندازے نمازا وچ نہیں لبدا علی خدا اپنا نمازے اذان وچ وی شامل نمازا وچ وی داخل اذان وچ وی شامل نمازا وچ وی داخل ایویں تو ملا پیا ہے پھاگ دا نہیں من لگ سے علی جیا نہیں من لگ سے جشن پڑھی دا نہیں سنی دا نہیں جشن جشن پچھلے بولو بھائی جشن منائی دا صرف جشن میں نہیں منانا یا صرف تسی نہیں منانا ہے جشن چاہتی صرف سیدزادے جشن نہیں منانا ہے امتی جشن نہیں منانا ہے اے ماتمی عزادار اے شیعہ زاکر صرف جشن منان نہیں آئے ایک ہستی اور بھی جشن منان آئی ہے دساں جی کون جشن منانا ہے وہ تو میں نام لینا جشن ہے جنت جنت نظر آ جانی ہے دس جی کون جشن منانا ہے جشن مناون کان جھولے لالا یا لالا یا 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 جشن مناون کان جھولے لالا جھولے لالا یا لالا یا جشن مناون کان